ایک کچہری لگنی ہے حق والی، ایک کچہری لگنی ہے حق والی، جتے جھوٹی نہ بالکل دلیل ہوئے، اوتے کم نہیں یار سفارشاں دا، پاویں موسیٰ تے پاویں خلیل ہوئے، جدوں حق دا فیصلہ ہو جانا، پھر مڑ کے نہ کوئی اپیل ہوئے، تے عبدالحفیظ یارا او مقدمہ غردہ نہیں، جی دے والوں محمد وکیل ہوئے۔ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آیا، توڑا ذوق شوق تازہ کرنے واسطے دو جملے سماعت فرماؤ۔ زلفیں حسین ہوں گی، چہرہ کمال ہوگا، ایک بار پھر کہہ دیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والے گج کے کہہ دیو، زلفیں حسین ہوں گی، چہرہ کمال ہوگا، زلفیں حسین ہوں گی، چہرہ کمال ہوگا، چہرہ کمال ہوگا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا، حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور، حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور، ہوں گے حضور انور، شمس و قمر کو بھی تب آتا زوال ہوگا، شمس و قمر کو بھی تب آتا زوال ہوگا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا، اور رنج و ملال کوئی رہتا نہ ہوگا باقی، بھائی اشتیاق صاحب، رنج و ملال کوئی رہتا نہ ہوگا باقی، رہتا نہ ہوگا باقی، تکتا میرے نبی کو، تڑپ کے تکتا میرے نبی کو، تکتا میرے نبی کو، جس دم بلال ہوگا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال واسطے،
درود و سلام نبی سلطان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی واسطے بھائیو بزرگو ویرو دوستو، اس اللہ مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ ذوالجلال نے سانو انسان بنایا، مسلمان بنا کے اپنے آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی بنایا ہے۔ دعا ہے اللہ تعالی ساڑا ساریاں دا مل بیٹھنا، بیان کرنا، سننا یا سنانا، علماء دا سنانا تواڈا سننا اپنی بارگاہ عالیت دے اندر مقبول و منظور فرمائے۔ آج دی اے بزم، آج دی اے محفل سجان والے میرے پیارے بھائی محترم جناب محمد اشتیاق صاحب اور انہاں دے ساتھی، انہاں دے رفقا اور اس مسجد دے خطیب امام قاری محمد آصف صاحب، دعا فرماؤ اللہ تعالیٰ قاری صاحب اور بھائی اشتیاق صاحب دے کاروبار یا علم دے اندر، عمر دے اندر اپنی رحمتاں برکتاں نزول فرمائے۔ اسٹیج دی زینت علماء ماشاءاللہ تشریف فرمانے، دعا فرماؤ اللہ تعالیٰ علماء دی عمر دے اندر، علم دے اندر، عمل دے اندر، تقوی دے اندر اپنی رحمتاں برکتاں نزول فرمائے۔ بھائیو بزرگو ویرو دوستو، پوری توجہ میرے وال کرو، انشاءاللہ میں چند منٹان دے اندر اپنی گفتگو سمیٹن دی کوشش کروں گا۔ میرے تو بعد بھی انشاءاللہ علماء کرام خطابات فرمان گے۔ دعا ہے اللہ تعالیٰ میرے علماء دی حفاظت فرمائے، اللہ تعالیٰ اپنی خاص رحمت فرمائے، فضل فرمائے، کرم فرمائے۔ بھائیو زندگی دے اندر انسان تے مختلف قسم دے ٹائم آندے نے، کدے انسان پریشانی اندر، کدے انسان غم اندر، کدے انسان خوشی اندر۔ جدوں بندے تے پریشانی آندی، غم آندے، بندہ بالکل چور ہو جاندا ہے، ٹوٹ جاندا ہے، غم زدہ ہو جاندا ہے، پریشان ہو جاندا ہے، بندے نو پتہ ہی نہیں چلدا میں کی کرنا ہے۔ حالانکہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر پریشانی دے اندر، غم دے اندر، دکھ دے اندر، بیماری دے اندر، اوکھیاں ویلیاں دے اندر حال دسے ہے کہ میرے بندے تو کی کرنا ہے۔ تو بھائیو انشاءاللہ الرحمن میں تو صحباب دے سامنے اج یہ بیان کروں گا، اگر ساڈے تے دکھ آن، پریشانیاں آن، مصیبتاں آن، اوکھے ویلے آن، بیماریاں آن تے اسی صبر کرنا ہے۔ اللہ ذوالجلال خوشیاں عطا کرے، عزت عطا کرے، دولت عطا کرے، اولاد عطا کرے، اللہ اولاد والو سخ عطا کرے، اسی اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے۔ کی کرنا ہے؟ شکر ادا کرنا ہے۔ یہ دو باتاں پلے بن لو، پریشانی اندر، مصائب اندر کی کرنا ہے؟ صبر کرنا ہے۔ اللہ ذوالجلال عزتاں عطا کرے، اللہ ذوالجلال چنگا وقت عطا کرے، اچھا وقت عطا کرے، تے پھر کی کرنا ہے؟ اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے۔ آئیے ذرا محبت اور پیار دے نال سماعت فرمان دیا جانا۔ اللہ ذوالجلال دا قرآن سانو کی پیغام دے رہے ہے، اللہ ذوالجلال دا قرآن سانو کی درس دے رہے ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا نامی اس میں گرامی آئے، محبت دا مظاہرہ کریا کر، نبی پاک تے درود و سلام پڑھیا کر۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے دسترجے بلند کر دیں گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے اوپر 10 رحمتاں دا نزول فرمان گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے 10 گناہ مٹا دیں گے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او مسلمانوں، اللہ ذوالجلال دا قرآن کی اعلان فرما رہے ہیں۔ آقا علیہ السلام دے سینہ مبارک تے اترن والا اللہ ذوالجلال دا قرآن سنو کی پیغام دے رہے ہیں، خالق کائنات دا قرآن سنو کی درس دے رہے ہیں۔ اللہ تعالیٰ دا قرآن فرما رہے ہیں، فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ساؤنڈ والا کدھر چلا گیا؟
آواز تھوڑی جی کم کرنی، شور ہو رہا سی. آئیے ذرا محبت پیار دے نال سنیا جانا. آؤ مسلمانوں، اللہ ذوالجلال نے ان آیتاں دے اندر سانو کی پیغام دیتا ہے. اللہ ذوالجلال نے ان آیتاں دے اندر سانو کی درس دیتا ہے، کی حکم دیتا ہے. خالق کائنات دا قرآن فرما رہا ہے، فرمایا فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ. فرمایا دنیا جہان دے اندر بسنے والے لوگوں، اللہ ذوالجلال دا ذکر کرنے والے بن جاؤ، اللہ ذوالجلال دیاں عبادتاں کرنے والے بن جاؤ. اللہ اکبر کبیرہ. او مسلمانوں سنیا جے رب نے فرمایا فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ. اگر دنیا تے رہ کے تسی میرا ذکر کرو گے، اگر دنیا تے رہ کے تسی میرے سامنے سجدے کرو گے، اگر دنیا تے رہ کے تسی میری عبادت کرو گے، اگر دنیا تے رہ کے تسی میرے سامنے رکوع کرو گے، اللہ سونے کی ملے گا. اللہ ذوالجلال نے فرمایا فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ. تسی دنیا تے میرا ذکر کرو گے، میں عرصاں تے اپنے فرشتیاں دے اندر تواڈا ذکر کراں گا، تانوں یاد کراں گا. آئیے ذرا اللہ ذوالجلال نے آگے سانوں کی پیغام دیتا ہے، خالق کائنات نے آگے سانوں کی درس دیتا ہے. فرمایا وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. فرمایا نہ شکرے نہیں بننا. او مسلمانوں نہ شکریہ نہ کریا کرو. اللہ ذوالجلال جیڑی بھی نعمت عطا کر دین، اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ ذوالجلال دیاں نعمتاں دا شکر ادا کر دے، اللہ ذوالجلال انہوں اور زیادہ نعمتاں عطا کر دینے. او مسلمان ناستاسی چک دیا باسیا محبت پیار دینا سنیں. اللہ ذوالجلال دا ذکر کرنے والا بن جاؤ، اللہ ذوالجلال دا شکر کرنے والا بن جاؤ. اگر پریشانیاں آ جان، مصیبتاں آ جان، تنگیاں آ جان، اوکھے ویلے آ جان، تے صبر کرنے والا بن جاؤ. اگے اللہ تعالیٰ نے سانوں کی پیغام دیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اللہ ذوالجلال نے فرمایا اے ایمان والے ہو، اے ایمان دا دعویٰ کرنے والے ہو، جی جی اللہ جی کی حکم ہے، اللہ سونے کی آرڈر ہے، اللہ سونے کی پیغام ہے. خالق کائنات نے فرمایا آمنوا استعینوا. او مسلمانہ میں ایک بات کرنا چاہ رہے ہیں، اگر تینوں کسی دے نال محبتاں ہون، اگر تینوں کسی دے نال پیار ہوئے، اگر تینوں کسی دے نال عقیدتاں ہون، تونوں بڑے سونے سونے ناواں دے نال پکارنا ہے، بڑے احسن انداز دے نال انہوں آوازاں دینا ہے. پوچھا جائے یار تینوں بڑے سونے سونے ناواں دے نال پکارنا ہے، آخر وجہ کی یہ گل کی ہے؟ اگوں جواب دینا ہے مینوں اے دے نال اللہ ذوالجلال دی رضا واسطے محبت ہے، مینوں اے دے نال بہت زیادہ پیار ہے، مینوں اے دے نال بہت زیادہ عقیدت ہے. او مسلمانہ جیڑا رب تیرے نال اتنا پیار کر دے، اس رب نے قرآن دے اندر بار بار تینوں فرمایا آمنو آمنو آمنو. او ایمان والے ایمان والے او تو کنا خوش نصیب بندے ساسی چک دیا باسیا ایمان لے کے آئے تے میرے سونے رب نے تینوں قرآن دے اندر آوازاں لگائیاں، میرے سونے رب نے تینوں مخاطب ہو کر کے فرمایا او ایمان والے جی جی اللہ جی کی حکم ہے، اللہ سونے کی آرڈر ہے. فرمایا استعینوا بالصبر. اللہ سونے نے فرمایا ایمان والے اگر اوکھے ویلے آ جان، اگر پریشانیاں آ جان، اگر مصیبتاں آ جان، اگر بیماریاں آ جان، اللہ سونے کی کرنا ہے. فرمایا استعینوا بالصبر والصلاۃ. فرمایا تم میرے سامنے سجدے کرنے نے، صبر کر کے میرے سامنے رکوع کرنے نے، صبر کر کے میرے سامنے اللہ اکبر، صبر کر کے مسلمان رب دا ذکر کرنا ہے، صبر کر کے نماز ادا کرنی ہے، صبر کر کے اللہ ذوالجلال دا ذکر کرنا ہے. اللہ سونے صبر بھی کر لیا تے تیرا ذکر بھی کر لیا. اللہ سونے صبر کر کے نماز بھی ادا کر لے، اللہ سونے صبر کر کے تیری عبادت کر لی ہے. ہن کی ملے گا؟ اللہ ذوالجلال نے فرمایا ان اللہ مع الصابرین.
اللہ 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 فرمایا میرے ایمان والے بندے میرے تے ایمان لے کے آنے والے آؤ تیرے تے پریشانیاں آئیاں اوکھے ویلے آئے تو صبر کیتا ہے او میرے بندے اوکھیاں ویلیاں تے تو مینوں نہیں بھولے آؤ او میرے بندے اوکھیاں ویلیاں تے تو میرا ذکر کیتا ہے او میرے بندے اوکھیاں ویلیاں تے تو میرے سامنے سجدے کیتے نے او میرے بندے اوکھیاں ویلیاں تے تو مینوں یاد کیتا ہے ان اللہ مع الصابرین فرمایا بے شک میں تیرا ساتھی بن جاواں گا اوکھیاں ویلیاں تے میں تیرا سجن بن جاواں گا او مسلمانہ اللہ ذوالجلال دا فیصلہ کدی بھی غلط نہیں ہویا کردا اللہ ذوالجلال دیاں تقدیراں کدی بھی نہیں بدلیا کر دیاں جو میرے رب نے فیصلہ کر دیتا او حق ہو گیا پک ہو گیا اگر تیرے تے اوکھے ویلے آ جان اگر تیرے تے مصیبتاں آ جان اگر تیرے تے بیماریاں آ جان اگر تیرے تے امتحان آ جان او مسلمانہ کدی بھی واہ ویلے نہ کریں کدی بھی رب نو ناراض نہ کریں بلکہ صبر کر کے سونے رب دا ذکر کریں رب نے فرمایا میں تیرا یار بن جاواں گا میں تیرا بیلی بن جاواں گا میں تیرا سجن بن جاواں گا اور یارا دیکھ یار جدوں بندے تے سوکھے ویلے ہوندے نے جدوں بندے تے چنگے وقت ہوندے نے اللہ اکبر کبیرہ اے بندے دے بیلی سجن یار اللہ اکبر محبتاں دے دعوے کر دینے پیار دے دعوے کر دینے عقیدتاں دے دعوے کر دینے اللہ اکبر کبیرہ ماشاءاللہ محبوب عوام خطیب پاکستان میری محبوب خطیب جناب حافظ طاولہ مدنی صاحب تشریف فرمانے دعا فرماؤ اللہ تعالیٰ انہ دے علم و عمل دے اندر عزت دے اندر اللہ تعالیٰ اپنی رحمتاں برکتاں نزول فرمائے دیدار بھی کرو تے پوری توجہ انشاءاللہ میرے وال بھی کرو انشاءاللہ قاری صاحب دا خطاب انشاءاللہ شروع ہونے والا ہے پوری توجہ فرمایا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ذوالجلال نے فرمایا میرے پیارے بندے اوکھیاں ویلیاں تے تو مینوں یاد کرنا ہے میں تیرا ساتھی بن جاواں گا او مسلمانہ سنی محبت تے پیار دے نال جدوں بندے تے سوکھے ویلے ہوندے نے سوکھا وقت ہوندا ہے اللہ دی قسم اے جڑے یار نے بڑے محبت دے دعوے کردے نے اے کہندے کہ یارا او بیلیاں جدوں تیرے تے اوکھے ویلے آن گے میں تیرے نال کھڑا ہو جاواں گا تیرے تے پریشانیاں آن گیاں میں تیرے موڈے دے نال موڈا لگاواں گا اور یارا اللہ دی قسمیں تسی بھی دیکھئے میں بھی دیکھئے جدو بندے تے پریشانیاں آندیاں نے جدو بندے تے مصیبتاں آندیاں اوکھے ویلے آندے نے اے سوکھیاں ویلیاں تے محبتاں دے دعوے کرن والے وفاواں دے دعوے کرن والے اللہ اکبر بڑیاں بڑیاں گلاں سنان والے اوکھیاں ویلیاں تے نس جاندے نے جدو بندے تے پریشانیاں آندیاں نے ایک کنڈ وخا کے نس جاندے نے اللہ اکبر کبیرہ اور ویرا جدو کوئی نہ تیرا سجن بنے جدوں اوکھیاں ویلیاں تے کوئی نہ تیری گل سنے تے رب نے فرمایا تو میرے در تے آ جائیں اللہ ذوالجلال نے فرمایا تو میرے سامنے سجدے کریں اللہ ذوالجلال نے فرمایا تو میرے سامنے رکوع کریں اللہ ذوالجلال نے فرمایا تو میری عبادت کریں میں تیریاں پریشانیاں دور کر دواں گا اللہ اکبر کبیرہ اوے صبر بنا دکھ ٹل دینا تے صبر دکھاں دا داروں جدوں آندی ہے وہ بندے تے مصیبت تے کوئی نہیں بندا واروں اللہ ذوالجلال دا قرآن فرما رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین او مسلمانوں ذرا توجہ کر دیا جانا ابن ماجہ دی حدیث مبارک ہے آقا علیہ السلام مسجد دے اندر بیٹھے ہوئے نے آقا علیہ السلام دے صحابہ بھی لوگ مسجد دے اندر بیٹھے ہوئے نے ایک نبی پاک دا پیارا جی صحابی نبی پاک دا جلیل القدر صحابی مسجد دے کونے تے لگے بیٹھا ہے او مسلمانوں اکھان دے اندر آنسو بہائی جا رہے ہیں زارو قطار روئی جا رہے ہیں آقا علیہ السلام دیاں نظراں پہ گئیں پہ کرے حسن و جمال نے جنہوں دیکھے
رہا ہے، میرا پیارا صحابی زارو قطار روئی جا رہا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا او میرے پیارے یار، میرے پیارے سجن، میرے پیارے بیلی کیوں روئی جا رہے ہیں؟ او مسلمانہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی فرماندے نے آقا جی اللہ ذوالجلال نے ایک کی بیٹا دیتا سی او بھی واپس لے لے آئے، اللہ ذوالجلال نے کی لخت جگر دیتا سی او بھی واپس لے لے آئے۔ آقا جی موت نے میرا پھل توڑ لے آئے، آقا جی موت نے میرا پتر کھو لے آئے۔ سونے دن رات پتر دیاں یاداں ستائی جا رہی نے۔ او مسلمانہ یار تینوں پتہ ہے جدوں اللہ ذوالجلال بیٹا عطا کرے یا بیٹی عطا کرے، جدوں بیٹے دی پرورش کر دیں اے بیٹا جوان ہوندہ ہے تے اچانک پتہ چل دے کہ یار فلانے روڈ تے ایکسیڈنٹ دے اندر میرا بیٹا وفات پا گیا ہے، فلانا میرا بیٹا نوجوان فوت ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، او خبر سن کے ماپیاں دیاں کمراں ہی ٹوٹ جاندیاں نے، او خبراں سن کے مسلماناں ماپیاں دے لک ہی ٹوٹ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، جدوں پتر پریشان بھی ہون، اولاداں پریشان ہون تے مسلماناں ماپیاں نو کوئی چیز چنگی نہیں لگ دی، ماپیاں نو کھانے چنگے نہیں لگ دے، ماپیاں نو دنیا دی کوئی بھی چیز چنگی نہیں لگ دی۔ اللہ اکبر کبیرہ، اے میرے پیغمبر دا یار، میرے پیغمبر دا صحابی زارو کو تاروئی جا رہے ہیں۔ آقا علیہ السلام نے فرمایا اما تحب ان تأتی بابا من ابواب الجنت الا وجدته فرمایا میرے پیارے صحابی پریشان نہ ہو، غم زدہ نہ ہو۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَيَنْتَظِرُكَ اے میرے پیارے صحابی، اللہ ذوالجلال نے تیرے نو پتر دے کے واپس لے لے آئے۔ اگر اس پریشانی دے اندر صبر کریں گا، اگر اس اوکھے ویلے تے صبر کریں گا، اگر اس امتحان تے صبر کریں گا، کل قیامت دا دن ہوئے گا، اے بچہ جنت دے دروازے تے تیرا انتظار کر رہا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، فَيَنْتَظِرُكَ اے بچہ تیرا انتظار کر رہا ہوئے گا۔ اللہ ذوالجلال صبر دے سلے دی وجہ تو تیرے بچے نو تیرا گواہ بنا دیں گے۔ اللہ آؤ مسلمانوں میں اس واسطے کہا کرنا، اگر اوکے ویلے آ جان، پریشانیاں آ جان، مصیبتاں آ جان تے سونے رب نو کدی بھی نہ چھوڑیا جائے، اللہ ذوالجلال دیاں نہ شکریاں نہ کریا جائے، اللہ ذوالجلال نو ناراض نہ کریا جائے، بلکہ ایک کیا جائے اللہ سونے تیری ایمانت کی تو واپس لے لئیے، اللہ سونے میں پھر بھی صبر کرانگا، اللہ سونے تو نعم البدل عطا فرما دے، اللہ سونے آپ وقت نہیں رہا، اللہ سونے چنگا وقت نہیں رہا تے مالکہ اوکھے ویلے آئینے پریشانیاں آئیاں نے، اے وقت نہیں رہا تے اللہ سونے اگر چنگا وقت بھی آئے گا، انما العسر یسرا، اللہ ذوالجلال نے فرمایا بے شک مشکلان تو بعد آسانیاں نے، اور مسلمانہ بے شک تنگیاں تو بعد آسانیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے کتنے اوکھے ویلے آئے، مکے دے ظالماں نے میرے پیغمبر نو پریشان کیتا، اور مسلمانہ مکے دے ظالماں نے میرے پیغمبر نو ستایا، لیکن میرے آقا علیہ السلام نے انہاں نو بددعاواں نہیں دیتیاں، اور مسلمانہ نواز تے بددعاواں نہیں کیتیاں، بلکہ صبر دا پیغام دیتا ہے اور صبر کیتا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو دونہ جہان آواز سے رحمت بنا کے بھیجے آئے، اور مسلمانہ اپنے آواز سے بھی میرے پیغمبر رحمت بن کے آئے، بیگانے آواز سے بھی میرے پیغمبر رحمت بن کے آئے، میرے پیغمبر جانور آواز سے بھی رحمت بن کے آئے، ہر کسی آواز سے میرے نبی رحمت بن کے آئے، اور مسلمانہ انہاں تے اوکے ویلے آئے، انہاں نے صبر کیتا ہے اور صبر دا پیغام دیتا ہے، اور وہ پریشان بندیاں نو حوصلے دیتے، تسلیاں دیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اے میرا سونا نبی، میرا سونا رہبر، جنہ دے بارے میں پیار تے محبت نال اینڈ تے اس طرح کہا کرنا کہ سونا جگ تے شاگ آیا، ایک بارہ پھر کہہ دیو، اور سونا جگ تے شاگ آیا، ونڈن دکھیاں دے غم آیا،
ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے بن رب دا فضل کرم آیا بن رب دا فضل کرم آیا ونڈن دکھیاں دے غم آیا کیویں میرا نبی غم ونڈن واسطے آیا او زندہ قبراں وچ پیندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آونا ساڈے کم آیا تیرا آونا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا جگ تے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے جگ تے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔